دے اللہ جنوں چاہے میرے ابیرا ہدایت عطا فرما دے میرے ابیرا میرے نبی دے کول آئے نے آکے آمدے نے سونے میں تہاڈا معجزہ ویکھیا وے اس تو بعد ہن میرا دل ہی نہیں لگدا میرے نبی نے کلمہ پڑھایا بلال نو اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ کلمہ پڑھ کے بلال مسلمان ہو جاندے نے مسلمان تو ہون تو بعد نہ بلال نکلے نے 360 بت نے مکے دے اندر اینا دے اندر جڑا سب تو بڑا بت میرے ابیرا او دے سامنے کھڑے ہو کے او دے اوپر تھوک پھینک کے آمدے نے اللہ احد اللہ سب تو بڑا اللہ ایک ہی ہے اے جڑے بت نے ایک کچھ نہیں کر سکدے ابو جال کافر نے ویکھیا وے اے امیہ دا غلام ساڈے رب دے اوتے پیا تھکدا وے اے جلدی نال آیا تے امیہ نو بلایا گیا تے امیہ آ کے سامنے کھڑا ہویا ابو جال کہندا انہیں تھکیا بت دے اوپر امیہ کہندا وے تو میرا غلام ایک ہی حرکت کیتی آکھیا میں غلام ضرور میں نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا آج تو بعد میرا اعلان اے ہوئی ہے آج تو بعد میرا پیغام اے ہوئی ہے کہ میں ہن ساری زندگی مرن تک اے ہوئی کہاں اللہ احد اللہ کلاوے اے نوجوانوں اے تیرے دل دی آواز ہونی چاہیے اللہ احد اللہ ایک ہی ہے اللہ تو علاوہ کوئی مشکل کشا نہیں رہے اللہ دی قسم میں اپنے جمعے نو 4 چاند نہیں جلانا چاہتا ہوں ہاتھ بن کے میں پیغام دینا نماز اندر کہنا میں ایاک نعبد و ایاک نستعین اللہ میں تیری عبادت کرنا تے تیرے کولوں ہی مدد مانگنا تے نوجوانہ نماز پڑھ کے جا کے کہیں یا علی مدد یا گوش پاک مدد تے فلاں لوگاں دے کولوں سوال کریں نانا میرا ویر میں امن دا دائیاں فرقہ بریت نال میرا کوئی تعلق نہیں رہے اسی مسلمان اللہ دی قسم جس بندے دے دل اندر اللہ پاک دی وحدانیت نہیں جے ہوندی اس بندے دی نمازاں دا کوئی فائدہ نہیں رہے سجدہ رب نو بھی کرے سجدہ درباراں تے بھی کرے جتھے مزار ویکھے جھک جاوے جتھے پیر ویکھے جھک جاوے نانا رب نے دل ایک بنایا ادھے اندر مصطفیٰ نو وسانا میں اللہ نے سار ایک بنایا انہوں صرف رب دے سامنے جھکانا میں اور جڑا بندہ دنا ہوندا جے جڑا بندہ سمجھدار ہوندا جے او کدے بھی غیر اللہ دے سامنے سار نہیں جے جھکاندا ادھے دل دی ایک ہی گل کہ یار سار صرف رب دے سامنے جھکانا میں تے اے جڑا امیہ غلام امیہ آیا تے پتہ کی آندہ میں سنیا تو مسلمان ہو گیا میں تے حضرت بلال فرمان دینے رضی اللہ تعالی عنہ آندے نے ہاں میں کلمہ پڑھ کے مسلمان ہو گیا میرے ابیرہ تے امیہ دی گل سنیا لے کہندہ امیہ تینو مول لے آیا میں ویلے نکمے نو اناج کھوایا میں پڑھ لے آئی کلمہ تو پتہ اے پایا میں حضرت بلال اگوں آہو پکار دا نام محمد والا کال جیٹھار دا میرے ابیرہ تے بلال کہنے نے پوج پوج بہت ساری عمر لنگا لئی رب تو بیگانے ہو کے عمر گوا لئی شکر رب دا دولت وحدت دی پا لئی پڑھ لے آئے کلمہ دلوں احمد سردار دا رضی اللہ تعالی عنہ نام محمد والا کال جیٹھار دا حضرات توجہ کرنا دارا امیہ
امیہ نے پکڑے آوے تے بال دی ریت دے اوپر حضرت بلال نو لٹا دیتا گیا وے حضرت ابو بکر نے ویکھے آؤ میرے ابیرا بلال جیڑا وے بال دی ریت تے کہہ رہے اللہ احد اے مسلمانوں جیڑا بندہ دین اسلام دا پکا دائی ہوندا جے او دے تے ازمائشاں میں آیا کر دیاں نے او دے تے تکلیفاں میں آیا کر دیاں نے میرے ابیرا حضرت بلال اللہ احد دا نعرہ ابو بکر نے ویکھے آوے تے میرے نبی دے کولا کہ ابو بکر رو رہے نے آکھے سونے او جڑا کالے رنگ دا حبشے دا غلام سینا امیہ نو پتا چلیا او نو بڑا پیا مار داوے اللہ دے نبی جی میرے کولوں او دا رونا ویکھیا نہیں جاندا او تختہ دار تے ڈال دی ریت تے لیٹ کے کہہ رہے اللہ احد میرے ابیرا توجہ کرنا درا اے ظلم پہ ظلم سہ کر بولے بلال ظالموں تمہارا غلط ہے خیال میں کیوں دامن مصطفیٰ چھوڑ دوں اتنا کمزور ایمان ہمارا نہیں ہے فرمایا ابو بکر میرے آقا فرماندے نے جا کے کمی کلمہ ذرا آستہ پڑھ لیا کر حضرت بلال فرماندے نے سونے اگر کلمہ آستہ ہی پڑھنا سی تے اچھی آواز نال پڑھن دیاں عادتاں نہ پاندے میرے ابیرا توجہ کرنا دارا حضرت بلال ظلم ہو رہے آوے ازمائشاں پریشانیاں دے پہاڑ توڑ دیتے گئے نے اور نوجوانوں بلال دا کسے زمین دا جھگڑا نہیں رہے کسے جائیداد دا جھگڑا نہیں رہے بلال دا ایک گل تو سارا زمانہ مخالف ہے بلال کہیں داوے ساری کائنات نو پالن والا رب کریم ہے اے دنیا دا نظام چلان والا اللہ ہے رزق دین والا اللہ ہے اولاداں دین والا اللہ ہے اے پوری دنیا دا مکھی دا پڑ بھی بنان والا اللہ ہے اے رات نو دن دے اندر تبدیل کرن والا اللہ ہے اے دن نو راتاں دے اندر تبدیل کرن والا اللہ ہے تیرے دل نو سانس عطا کرن والا اللہ تیرے دل دیاں ترکناں نو چلان والا اللہ وے پانیاں دے اندر مچھلیاں نو رزق دین والا اللہ وے اے تتلیاں دے اوتے پرنٹ بنان والا اللہ ہے اے کوئل نو سونی آواز عطا کرن والا اللہ وے ماں دے پیٹ اندر ساری زندگی رزق دین والا اللہ وے میرے ابیرا توجہ میں محبت دی گل سناواں اے بلال کس علاقے چوں آیا وے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے کعبے اوپر اذان تک لے حضرت بلال ساڈا ایمان تے چند پیسیاں دے اندر ڈول جاندا وے اے بلال دا ایمان سنیا جے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے اندر اے چلدا کون اے ہور پیا چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا او چلدا اے او زمین اتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ تے حبش دے رہن والا کیتا پیار بلال نے دل لا کے کلمہ چھڑ دے بلال نو کین کافر پتھر مار دے تلیاں چکل لا کے میں کلمہ نہیں چھڑنا بلال کے تسی ویکھ لو اپنا دل لا کے رب نے رنگ بلال دا بانڈ چھڑے
آئے ہر سونی صورت تے دل لا کے حبشوں آئی شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اوپر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر اے چلتا کون اے ہور پیا ٹور دائے او زمین اتے جنتم دے بچ شور پیا جنتم دے بچ شور پیا حضرت بلال سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ حضرت بلال نبی پاک علیہ السلام فرماندے نے میں آسمان تے گیا جنت دے اندر کسے دے چلن دی آواز آ رہی ہے نبی علیہ السلام فرماندے نے جبریل کون ہے جڑا جنت دے اندر پیا چلدا ہے نبی پاک علیہ السلام نو حضرت جبریل فرمان لگے سونیا کوئی نہیں پیا چلدا اے تہاڈا بانگا بلال ہے چلدا عرب دی زمین اتے وے پتہ نہیں کیڑے عمل کردا ہے اللہ نے او دی آواز جنت دے اندر پہنچا دی میرے پیغمبر واپس آئے نا تو نبی علیہ السلام نے بلایا حضرت بلال نو فرمایا بلال کیڑے عمل کرنا ہے حضرت بلال فرماندے اللہ دے رسول میری یہاں دو ایک عادت بڑی ہے میں اللہ نو راضی کرنے واسطے جدوں بھی مسجد اندر آنا دو رکعتاں میں ضرور پڑھنا وضو کر کے ایک تے فرضی نماز ہے ایک ویسے ہی دو رکعتاں میں نفل پڑھنا وا نبی علیہ السلام نے فرمایا تیرے اس عمل دی وجہ تو چلنا زمین اتے ہے اللہ نے تیرے چلن دی آواز عرش بریر تے پہنچا دیتی ہے اے بلال حبشی سنے آپ دے درا عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا توجہ کرنا درا رب دا قرآن اعلان کر رہا وے فرمایا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التی کنتم توعدون فرمایا جنہ اللہ دے واسطے اپنیاں جانم دتیاں نے اور جنہ لوگاں نے دین اسلام تے پختہ رہے نے فرمایا اللہ دا وعدہ ہے تو ادون وعدہ ہے میں جنت نہ لوگم دے نام کر دے وانگا میرے عبدیرہ اے چند حدیثاں سنے آجے میرے آقا فرمان دینے فرمایا جیڑا بلال نام بلال کل قیامت دا دن ہوئے گا نوجوانوں اے حدیث سنے آجے درہ آقا فرمان دینے کل قیامت دا دن ہوئے گا تے بلال ایک سواری تے سوار ہوئے گا میرے عبدیرہ بلال سواری تے سوار ہوئے گا اور جتنے بھی معزن نے دنیا تے اذانہ دین والے اذان پڑھن والے فرمایا اے سارے بلال دے پیچھے پیچھے ہونگے قیامت دا دن ہوئے گا میرے عبدیرہ ایک اور حدیث سنے آمدے تیسری نوجوانوں میرے آقا فرمان دینے جیڑا بندہ 40 دن فجر دی اذان پڑھ داوے 40 دن دے اندر ناگا کوئی نہیں پاندا پورے 40 دن فجر دی مسجد دے اندر اذان پڑھ داوے میرے آقا فرمان دینے ایک قافلہ قیامت نو نکلے گا او نام دیاں گردناں لمبیاں ہون گیاں او نام دا سردار بلال ہوئے گا 40 دن مسجد دے اندر بلا ناگا اذان پڑھنے والا بلال دے چنڈے دے پیچھے ہوئے گا بلال دے پیچھے پیچھے چلدا ہوئے گا نوجوانوں ساری رات ہینڈ فری لا کے موبائل دا استعمال کرنے والے ساری رات انڈیا دیاں موویاں دیکھ کے گزارن والے ساری رات گانے دیاں محفلاں ساری رات شراب دیاں محفلاں ساری رات ولوگ ویکھ دیاں تیری گزر جام دیئے ساری رات ساڑھے ایسا پاکستان دے بہودہ لوگانوں ویکھ کے گزارن والے ساری رات ٹک ٹوک تے رہ کے اور جدو فجر دی اذان ہوندی
ہوندی ہے تے ساڈے نوجوان سو جاندے نے ایمان والا اوہی ہوندا وے اذان سندا تے مسجد دے اندر آ جاندا وے آقا فرماندے نے 40 دن جیڑا فجر دی اذان پڑھدا وے بلال دے پیچھے ہوے گا کام اوکھا کوئی نہیں ایمان ہونا چاہیدا وے میرے ابیرا توجہ کرنا دارا حضرت بلال رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر آئے نے آکھیا امیہ غلام تھے ظلم کرنا میں امیہ پیسے لے لے تے بلال نو آزاد کر دے میرے ابیرا توجہ کرنا دارا تے اے جڑا امیہ وے پتہ کی آندہ وے آندہ جے بلال نو لے جانا ہے تیرے کول ایک مستاش غلام ہے اور سفید رنگ دا یمن دے علاقے دا رہن والا او غلام دے دے تے 40 ہوکیاں چاندی تے سونا دے دے بلال نو آزاد کرا کے لے جاؤ حضرت ابو بکر فرمان دینے امیہ تیرا میرا سودا آج تے ہو گیا وے حضرت ابو بکر آئے نے اور مستاش غلام چٹے رنگ دا غلام لے کے آئے نے اور سونا تے چاندی لے کے امیہ دے سامنے کھڑے ہو جاندے نے میرے ابیرا امیہ پتہ کی آندہ میں تے سمجھیا سی ابو بکر تجارت بڑی کردہ وے ابو بکر علم والا ابو بکر فہم و فراست دا مالک آج میں نو پتہ چلے آوے تینو سودا کرن دا بال کوئی نہیں تینو سودا کرنا نہیں ہوندہ اے سفید غلام لے کے آیا میں اے سونا چاندی تے بدلے اندر کالا بلال حبشی ابو بکر فرمان دینے آکھیا تینو پتہ کوئی نہیں اور میں یمن دیاں ساریاں بادشاہیاں تو اگر زیادہ قیمت بلال حبشی دے دل دی قیمت اور تو سفید رنگ وینا میں اسی تے بلال دا دل وکھیا وے اور تو سفید غلام نو وکھیا اساں تے بلال دے دل دیاں محبتاں وکھیاں نے میرے ابیرا تے بابا جی ترجمہ کر گئے جب بلال نو لے کے ابو بکر نکلے نے ہو آزاد ٹوریا بلال حبشی ہو آزاد ٹوریا بلال حبشی کر سودا امیہ غرور کیتا چٹا دے چلیو اے کالا لے چلیو اے چٹا دے چلیو اے کالا لے چلیو تیری عقل نہ ذرا بھی شعور کیتا تے پرت جواب دیتا صدیق اکبر کہ اکبر توجہ کرنا پرت جواب دیتا صدیق اکبر اسا حق دارا دستور کیتا وچوں کالا اتوں چٹا اسا تک بومیوں دور کیتا تے وچوں چٹا اتوں کالا انو کملی والے منظور کیتا حضرت بلال ذرا کبو رضی اللہ تعالی عنہ آزاد ہوئے نا کہ نبی پاک علیہ السلام دے سامنے بلال فرمان دے نے سونے ہون کی حکم ہے میں آزاد ہو گیا ماں تے میرے نبی نے پتہ کیا کیا عزیزان من میرے مسلمان میراؤ اس بات وال غور کرنا توجہ کرنا داراؤ فرمایا بلال گل سن لے آج تو بعد میں تینوں اپنا مؤذن بنا لگا ماں میرے ابیرا توجہ کرنا داراؤ میرے پیغمبر دا ایک غلام ہے